بھائی مستری حافظ محمد ایوب صاحب وہ الحمدللہ عمر دی سعادت واسطے جا رہے نے اور اس خوشی دے اندر ہی اج دا یہ پروگرام منعقد کیتا گیا ہے۔ دعا فرماؤ اللہ انہاں دوواں جیاں دا اے سفر خیر والا برکت والا بنائے، خریت دے نال جان اور خریت دے نال اے واپس اپنے بچیاں دے اندر آن، اور اللہ انہاں دا اے نیکی دا سفر اپنے دربار وچ قبول و منظور فرما لے۔ تے اندر پکھے چلائے نے، باہر سبھا صبح دے جمعے واسطے بچھائیاں نے، تواڈے بہن واسطے نہیں بچھائیاں۔ وہ تے صبح دے جمعے واسطے بٹ صاحب نے اپنا کام مکایا ہے، تے تسی اندر سارے تشریف لے آؤ، پکھے چل دے نے، اتنی زیادہ گرمی نہیں، اٹھو شاباش، بزرگ بھی اٹھ جان، بچے بھی اٹھ جان، تے جوان بھی اٹھ جان، دوبارہ نہ کہلایا جی اندر آ جاؤ، خطیب دے سامنے بیٹھو، او تہاڈی زیارت کرے، تسی انہاں دی زیارت کرو، مزہ پھر آندا ہے، اکھاں وچ اکھاں پا کے گفتگو ہوئے تے انہاں نے بھی پتہ لگے میں کسے نے کوئی گل سمجھا رہا۔ اندر آ جاؤ سارے، جدو بھر جائے گی تو پھر تسی باہر ٹر جائے جے، اندر آ جان گے دوسرے۔ ہن تہاڈے سامنے فاضل نوجوان جانشین علامہ حبیب الرحمن شہید یزدانی رحمۃ اللہ علیہ حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی وہ تشریف لے آدے نے اور اپنے مخصوص انداز دے نال تساں احباب دے نال ہم کلام ہوندے نے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت صحابہ، عظمت اہل بیت، حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی۔ السلام علیکم۔ الحمدللہ الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك
وسلم وصل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا نساء النبي لستن كأحد من النساء لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلنا قولا معروفا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ جس موقع تے سانو مل بیٹھن دا اتفاق ہویا، یقیناً کسی بھی مسلمان دی زندگی دے اندر بڑا اہم موقع ہوندا ہے اور خوشی دا یقیناً موقع کسی فرد نو اللہ اپنے گھر دی حاضری واسطے قبول فرما لے۔ ساڈے محترم بھائی حافظ محمد ایوب جو سعادت عمرہ واسطے تشریف لے جا رہے نے، اللہ انہاں دے سفر نو بخیر فرمائے اور سانو ساریاں نو بھی اپنے گھر دی حاضری نصیب فرمائے۔ برادرم، جماعت مایا ناز، مبلغ، خطیب حضرت قاری محمد اکرم زاہد بھٹوی حافظہ اللہ، مولانا بشیر احمد بھٹوی،
ماشاءاللہ تشریف فرما نے، جلوہ افروز نے، اور میرے ذمے ام المومنین زوجہ مصطفیٰ علیہ السلام بنت سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا سلام اللہ علیہ، انہاں دی سیرت اور انہاں دی زندگی دے حالات و واقعات دے حوالے نال کچھ کہن دا مینوں حکم دیتا گیا ہے۔ میں کوشش کراں گا انشاءاللہ کہ اپنی معروضات اور گزارشات نو اس حوالے نال ہی تو ساڈے گوش گزار کر سکاں۔ اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ میرے بھائیو، میرے برادر، دنیا دے اندر بہت سارے مرد ایسے آئے بھی نے، قیامت تک یہ سلسلہ جاری و ساری رہے گا کہ بڑے بڑے نیک، متقی، عبادت گزار، پرہیزگار، اللہ دی توحید دے علمبردار مرد پیدا ہوئے نے، تو بے عین ہی اس طرح جس طرح مرداں چو اللہ نے بڑے بڑے عظیم اور بہترین انسان پیدا فرمائے نے، اسی طرح عورتاں چوں بھی اگر قرآن پاک دا بغور مطالعہ کیتا جائے، جس طرح بہت ساریاں عورتاں اگر کوئی گناہ گار ہے تو مردیں چ بھی بڑے گناہ گار نے، بڑے خطا کار نے، تو اسی طرح اللہ نے عورتاں چوں بھی ایسیاں عظیم خواتین پیدا فرمائیاں نے کہ جنہاں نو اللہ نے اے شان، اے مقام، اے شرف عطا فرمایا کہ انہاں دی زندگی اتنی عظیم بنائی ہے کہ انہاں دی شان اندر اللہ نے اپنے قرآن دیاں آیتاں نازل فرما دیتیاں نے۔ اتنا بڑا اعزاز اور اتنا بڑا شرف اللہ ذوالجلال والاکرام نے انہاں نو عطا فرمایا، اور یہی وجہ کہ قرآن پاک دے اندر رب العالمین نے دوسرے مقام تے اس بات دا واضح اعلان فرمایا کہ نیکی کرن والا مرد ہوئے یا عورت ہوئے، اللہ او دے اجر نو ضائع نہیں فرماندے، یا کسے مرد نو زیادہ ثواب اس بنیاد تے نہیں کہ او مرد دے، اور کسے عورت دے ثواب اندر اس بنیاد تے کمی نہیں کہ او عورت ہے۔ اللہ دی ذات تے ایمان ہونا چاہیے، اور قرآن نے اس بات دا اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام، اپنی زبان نبوتوں اعلان فرما دیو، من عمل صالحا من ذکر او انثی، من
من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر اعلان فرمایا ان عورتاں تے مرداں دی اللہ ذوالجلال نے الگ الگ تخصیص نہیں فرمائے۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں تے لاکھ وار قربان جاواں، اصل جڑی بات قرآن نے سمجھائی ہے اور صاحب قرآن نے سمجھائی ہے اور خود رب کائنات نے سمجھائی ہے، وہ بات سمجھن دی کوشش کرنا۔ اللہ ذوالجلال فرماتے نے من عمل صالحا من ذکر او انثى، اللہ ذوالجلال دی مخلوقات دے وچوں نیکی کرنے والا، نیک عمل کرنے والا مرد ہوئے یا نیک عمل کرنے والی عورت ہوئے، او دے واسطے شرط ایوے واہو مومن، ایماندار ہونا ضروری ہے، او دا ایمان کامل ہونا چاہیے، ایمان تے یقین ہوئے اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ دے علاوہ کوئی عزت دینے والا نہیں، اللہ دے علاوہ کوئی نفع دینے والا نہیں، اللہ دے علاوہ کوئی نقصان پہنچانے والا نہیں۔ ایمان ہونا ضروری ہے، اللہ دی ذات تے ایمان، او دے رسولاں تے ایمان، او دے فرشتیاں تے ایمان، او دیاں کتاباں تے ایمان۔ اگر اللہ دی وحدانیت تے ایمان ہوئے گا، آمنہ دلال دی نبوت و ختم نبوت تے ایمان ہوئے گا، اللہ ذوالجلال او دے اجر وچ ایک ذرہ برابر بھی ضائع نہیں کرنگے۔ اس واسطے عورتاں بڑیاں عظیم عورتاں اور مرد بڑے عظیم مرد، اور نہ عظیم عورتاں دے وچوں ایک عورت ایک خاتون جنہوں رب العالمین نے اے شرف عطا فرمایا، اے اعزاز تے شان عطا فرمایا۔ گجراں والیوں ایک بات ذرا ذہن نشین فرمان دے جاؤ، اعزاز کتنا بڑا ہے، مرتبہ کتنا اعلیٰ۔ ماں عائشہ صدیقہ دے خاندانوں اے اعزاز حاصل ہے کہ عائشہ دا باپ نبی دا صحابی ہے۔ سبحان اللہ۔ اسی آج بڑے فخریہ انداز نال آنے فلاں بندہ جی بڑا ہی عظیم انسان ہے اور بڑا اچھا ہے یا بڑا خوش نصیب بندہ ہے، آپ بھی عالم دین ہے اور دا بیٹا بھی عالم دین ہے، آپ بھی حافظ قرآن ہے اور دا بیٹا بھی حافظ قرآن ہے، آپ بھی خطیب ہے اور دا بیٹا بھی خطیب ہے، آپ بھی شیخ الحدیث ہے اور دا بیٹا بھی شیخ الحدیث ہے، آپ بھی بڑا دیندار ہے اور دی اولاد بھی بڑی دیندار ہے سونے اور بڑے اعزاز دی گل ہے۔ میں اس کرانے دی عظمت تو قربان جاواں، ماں جی عائشہ صدیقہ جنہ دے باپ بھی جنتی جنتی او جنو مصطفیٰ جنتی کہہ دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ باپ پیغمبر دا صحابی، دادا پیغمبر دا صحابی، بھائی نبی دا صحابی، ماں نبی دی صحابیہ، بہن نبی دی صحابیہ، دو پھپھیاں نبی دی صحابیہ، پانجا نبی دا صحابی تے پتی
خدیجہ بھی نبی دا صحابی ہے. سبحان اللہ. اس خاندان دی عظمت دے کے آ کہنے, انہاں دی رفعت دے کے آ کہنے, جے باپ ابو بکر وال نظر دوڑاواں, او باپ جنوں اللہ نے شرف عطا فرمایا کہ رب العالمین دے پیغمبر نے اپنی زبان نبوتوں انہاں نو آپ جنت دیاں زمانتاں جنت دیاں بشارتاں دتیاں نے, خاندانی جنت. اور جتوں تک ماں عائشہ دا اپنا تعلق ہے, او نیری نبی دی صحابی ہی نہیں, نبی دی زوجائے محترمہ بھی نے رضی اللہ تعالی عنہ. اور سونےو چھوٹا جا اعزاز دے نہیں نا, آج اسی آنے فلاں خاتون بڑی خوش نصیب ہے, اور فلاں شیخ الحدیث دی بیوی ہے, فلاں علامہ صاحب دی بیوی ہے, فلاں مفتی صاحب دی بیوی ہے, فلاں خطیب صاحب دی بیوی ہے, فلاں حکمران دی بیوی ہے, اب وزیر اعظم دی بیوی ہے, وزیر اعلیٰ دی بیوی ہے, سربراہ مملکت دی بیوی ہے. اوہ ہے واقعی بڑے اعزاز دی گل ہے, پر گجراں والیو او دی قسمت دے کے آ کہنے جنوں بستر لبا تے آمنہ دے لال دا لبائے. اونا عظیم عورتاں دے بارے اللہ دا قرآن اعلان فرما رہا. اللہ فرمان دے نے یا نساء النبی, کہہ دو ہمت کرو, ودینوں ڈر کوئی نہیں. اے جو قرآن سن کے سیرہ لاندے ہو بھی کتے زبان نہ ہلانی پہ, اے جو سیرہ ہلاندے ہو خیال نہ انج لگدا جی میں بڑا مزہ آؤنڈیا, حالا نیند آؤنڈے ہی قرآن دے الفاظ دے غور فرمانا. اللہ فرمان دے نے یا نساء النبی, یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللہ ذوالجلال نے پیغمبر دیاں ازواج مطہرات دا تذکرہ اپنے قرآن دیاں ایتاں بنا چھڑیاں نے. آؤ ذرا غور کر دے جایا دے, خوش نصیبی دی انتہا ہے کہ جنہاں پیارے پیغمبر علیہ السلام دا بستر میسر آیا, کائنات دے امام علیہ السلام دا کار نصیب ہویا. پیغمبر دیاں بیویاں حالا حضرت نوح علیہ السلام دی بیوی بھی ہے, حضرت لوط علیہ السلام دی بیوی بھی ہے, اے نبی دی بیوی ہے, لیکن ایمان نصیب نہیں ہویا. اے نبی دی بیوی ہے, تابعداری نصیب نہیں ہوئے دین دے مسئلے دے اندر. میں نبی دیاں ازواج مطہرات تو قربان جاواں, بیویاں بھی نبی دیاں تے دین بھی نبی دے.
بیویاں بھی نبی دیاں اللہ نے دین دی عظمت دے نال وی مالا مال فرمایا پیارے پیغمبر علیہ السلام آپ دی ازواج مطہرات چوں میری تے تواڈی اما جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ حضرت ماں جی خدیجہ سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا ماں جی جدو دنیا دا سفر مکا جاندیاں نے دنیا تو رخصت فرما جاندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی او غم گسار بیوے میرے پیغمبر علیہ السلام دے قدم قدم دی ساتھ دین والی بیوے پیارے پیغمبر علیہ السلام دے مشکل حالات دے اندر نبی نال تعاون کرنے والے جدو آپ دا ساتھ چھڑ کے دنیا تو رخصت فرما جاندیاں نے جان دے ہونا عام کار ہووے عام معاشرے دا کوئی فرد ہووے عام معاشرے دا کوئی کرانا ہووے کار دی سربراہ عورت فوت ہو جائے بیوی فوت ہو جائے پورے کار دا نظام ڈسٹرب ہو جاندہ پورے کار دا نظام تہو بالا ہو جاندہ پریشانیاں ود جاندیاں نے کتے جناب بچیاں دی تربیت دا مسئلہ اور خاص کر کے پیارے پیغمبر علیہ السلام دی ہستی مبارک جدے کولوں اللہ ذوالجلال نے اتنا کام لینا کہ 23 سال 40 سال پچھلے چھڑ دیو نبوت تو پہلا دے بس 23 سال میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے نبوت دے عطا فرمائے نے اینا 23 سالاں دے اندر اپنے غلاماں دی تربیت بھی کرنی ہے اینا 23 سالاں دے اندر قرآن دے قاری بھی تیار کرنے نے اینا 23 سالاں دے اندر قرآن دے حافظ بھی تیار کرنے نے اینا 23 سالاں دے اندر ہر پاسے اسلام دے چنڈے بھی لہرانے نے اینا 23 سالاں دے اندر پیارے پیغمبر علیہ السلام نے اپنے غلامانو پوری زندگی گزارن دا وال بھی دسنا اور اس مختصر جے عرصے دے اندر خوشی دے بارے غمی دے بارے دکھ دے بارے سکھ دے بارے ازمیشاں بارے تکلیفاں بارے ساری دی ساری تربیت کرنی ہے کنے محمد علیہ السلام پیارے پیغمبر علیہ السلام دے کردہ ماحول پریشان کن ہو چکا ہے پیارے پیغمبر علیہ السلام دی چھوٹی لخت جگر حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا سب تو چھوٹی لخت جگر پیارے پیغمبر علیہ السلام دے میرے آقا نماز تو فارغ ہندے مسجد تو فارغ ہندے جلدی نال کار تشریف لے جاندے صحابہ بھی پریشان خود پیارے پیغمبر علیہ السلام پریشان نے اور حضرت ماں جی خدیجہ دی وفات دے بعد نبی علیہ السلام نے سب تو پہلا نکاح جب تک حضرت ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا زندہ رہیاں نے میرے محبوب نے کوئی دوسرا نکاح نہیں فرمایا اور حضرت خدیجہ دی وفات دے بعد پیغمبر علیہ السلام نے پہلا نکاح حضرت ماں جی سودا دے نال فرمایا اور اماں جی سودا دے بعد دوسرا نکاح حضرت ماں جی عائشہ نال کیتا ہے رضی اللہ تعالی عنہا پیارے پیغمبر علیہ السلام دے نکاح وچ آ چکیاں نے اور پھر مرضیاں میرے مولا دیاں مدینہ طیبہ جا کے حضرت ماں جی عائشہ دی رخصتی ہو چکی ہے اللہ نے زوجہ مصطفیٰ ہوندار شرف تے اعزاز عطا فرما دیتا ہے ہن میں اس ماں دی عظمتوں قربان جاواں جیڑی ذہین اینی ہے
حافظہ بھی ہے، قاریہ بھی ہے، معلمہ بھی ہے، مبلغہ بھی ہے، مدرسہ بھی ہے۔ اللہ ذوالجلال نے عثمانوں کئیاں خوبیاں دے نال مالا مال فرمایا۔ دعا کرے کر اللہ عثمان دی قدر کرن دی توفیق عطا فرما دے وے۔ اللہ ذوالجلال نے شرف کی دیتا ہے۔ قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اور دنیا والے ایک گل نوٹ فرما لو، پیارے پیغمبر علیہ السلام دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے، نبی دیاں بیویاں مومنہ دیاں، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے۔ تے اگلی گل ایوے ماواں نو گالیاں نہیں کڈی دیاں، ماواں نو مندہ نہیں بولی دا، ماواں دے خلاف زبان نہیں چلائی دے، ماں دی عزت والے دوپٹے دی بے حرمتی نہیں کری دے۔ ماں عائشہ صدیقہ، اگلی گل اور لوگوں میرے پیارے پیغمبر دا فرمانے گرامی، اللہ نے جنت ماں دیاں قدم وچ رکھ دیتی ہے۔ پھر مینوں کہن دے جنت لینا ہے تے ماں خدیجہ دی قدر کرنی پے گے، جنت جانا چاہنا تے ماں عائشہ دی عزت کرنی پے گے، جنت جانا چاہنا حضرت حفصہ دی قدر کرنی پے گے، جنت جانا چاہنا ماں جی جویریہ تے ماریہ قبطیہ انہاں دی عزت تے قدر کرنی پے گی۔ اللہ قدر کرن دی توفیق عطا فرما دے وے۔ پیارے پیغمبر علیہ السلام آپ دی زوجہ محترمہ پیارے پیغمبر دے نکاح وچ آئیاں، پھر نبی نے گھر دا ماحول نہ آلہ بنایا۔ حضرت ماں جی عائشہ نو اے شرف تے اعزاز محبت پیارے پیغمبر علیہ السلام دی حضرت ماں عائشہ صدیقہ دے نال، سبحان اللہ، اینی مثالی محبت ساڈے تے ہن ماحول بن گیا نا، سوچ بن گئی، ذہن بن گیا۔ انہیں آکھیا گھر دا ماحول تاں سیدھا رہندا، ہر ویلے بندہ ہاتھے ڈنڈا پھڑی رکھے، ادھروں آئے تے چڑکا مارے، ادھروں آئے تے چڑکا، ایویں سکا روب، ایویں سکا روب جھاڑی رکھ۔ میرے پیغمبر نالوں ود کے با عزت بھی کوئی نہیں تے با وقار بھی کوئی نہیں، کوئی ہے وے؟ اور نبی نالوں ود کے کو با وقار ہے وے؟ آمنہ دے لال علیہ السلام تو ود کے با عزت کوئی نہیں، پیغمبر تو ود کے با روب کوئی نہیں۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے گھر دا ماحول بڑا ایزی رکھیا، بڑا ٹینشن ہی نہیں، ہر ویلے جناب حاکمیت مان لیا۔ قرآن نے کیا الرجال قوامون علی النساء، اللہ نے عورتاں تے مرداں نو حکومت عطا فرمائیے، حاکم بنایا، لیکن یہ مطلب اے نہیں ہر ویلے ڈانگی چکی رکھے۔ اور گھر دا ماحول سونا رکھیا کرو۔ خدا دی قسم میرے آقا نا ایک دن صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے عائشہ آ میرے نال دوڑ لا لے، کی گل ہے دوڑ لا لے؟ ماں جی فرمان دینے چلو لا لینی ہے، دوڑ لائی تے ماں عائشہ صدیقہ اگے لنگ گئیاں، کچھ وقت گزریا، پھر میرے آقا ایک سفر دے اندر آپ فرما دینے عائشہ دوڑ لانی ہے لا لینی ہے۔ میرے آقا نے آج پھر دوڑ لائی، آج پیارے پیغمبر اگے لنگ گئے نے، سبحان۔ تے حضور مسکرا کے فرما دینے عائشہ اللہ پچھلا ہی صاحب برابر ہو گئے، پچھلا ہی صاحب برابر ہو۔
ایویں بندہ ہر ویلے ڈانگ چکی رکھے، گھر وڑدا جائے تے آدم بو حضرت صاحب آ گئے نے، بال پیٹیاں تھلے وڑ گیا، بی بی منجیا اولے لوکے کھلوتی ہے، کی ہویا جی حضرت صاحب تشریف لے آنے، اور نبی نال اور زیادہ روب کدا گھر وچ ہو سکدا، اور آمنہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ نے اپنے گھر دا ماحول بڑا ایزی رکھیا، بڑا آلہ تے بڑا بہترین رکھیا، پیارے پیغمبر علیہ السلام دی محبت ماں عائشہ صدیقہ دے نال، سبحان اللہ، حضرت ماں جی عائشہ فرماندیاں نے کھانا کھاندیا برتن جدے وچ میں پانی پیندے، جتھے منہ رکھ کے پیالے تے میں پانی پیندی، اوتھے ہی منہ رکھ کے آمنہ دے لال پیندے، جتھے منہ رکھ کے میں پانی پیندی، اوتھے ہی منہ رکھ کے مصطفیٰ پیا کر دے۔ ساڈے تے ہن بنا دیتا گیا انہاں نا دو جی کٹھے بہ کے روٹی نہ کھا، نکاح گڑبڑ ہو جاندا ہے، اوے انہاں نو وڈیرے ہو کھا لین دیا کرو کٹھیاں بہ کے، انہاں کو روٹی شوٹی کھا لین دیا کرو، نکاح نو کچھ نہیں ہو جاندا۔ اماں دی عائشہ صدیقہ نے آپ اپنا قصہ سنایا، فرمایا جس برتن دے اندر میں پانی پیندے اوتھے ہی منہ رکھ کے پیارے پیغمبر علیہ السلام پانی پیندے، اور محبت دے انداز تے ذرا غور فرمایا جے، ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام آپ دیاں ازواج مطہرات پیارے پیغمبر علیہ السلام دے کول آیاں، آ کے عرض کر دیا نے سونیا حالات بدل گئے نے، اگے نالوں تبدیلی بہت زیادہ آ گئی ہے، سونیا ہن اللہ نے مال غنیمت بہت سارا عطا فرما دیتا ہے، تے سونیا سانو بھی کوئی کانٹے شانٹے بنوا دیو، کوئی سانو بھی ڈنڈی چمکی بنوا دیو، کوئی لاکٹ سیٹ سانو بھی دے دیو لے کے، کوئی چوڑیاں سانو بھی پہنوا دیو۔ اللہ اللہ، پیارے پیغمبر علیہ السلام دیاں بیویاں نے، آپ دیاں ازواج مطہرات نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو اے مطالبہ چنگا لگا، پیغمبر دے کار دنیا دا مال اے تے پیغمبر نو وارا کھاندا ہی نہیں، نبی نو دنیا دے مال دی لوڑی کوئی نہیں، اللہ دی قسم او گجراں والیو میرا ایمان تے میرا عقیدہ، اگر پیارے پیغمبر علیہ السلام اشارہ کرن اللہ احد پہاڑ نو سونے دا بنا دیندے، اگر میرے پاک پیغمبر علیہ السلام اشارہ کرن اللہ کائنات دیاں دولتاں میرے پاک پیغمبر دے قدماں دے اندر ٹھیر فرما دین، لیکن اس پیغمبر دی حالت وے اونا دی کیفیت وے آقا دعا فرمایا کر دے سر، اللہم احینی مسکینا، اللہم احینی مسکینا وامیتنی مسکینا واحشر لی فی زمرۃ المساکین۔ اے میرے اللہ مینوں جب تک زندہ رکھے مسکینہ چو زندہ رکھیں، اللہ موت آئے تے مینوں مسکین بنا کے دنیا تو لے جائیں، اور اے عرشاں والے ربا کل قیامت دے دن بھی مینوں اٹھائیں تے مسکینہ دی صف وچوں اٹھائیں۔ او پیارے پیغمبر علیہ السلام آپ دے کولوں بیویاں نے مطالبہ کیتا ہے، عورت ہے نا، عورت دی
ضرورت بھی سمجھی جاندی ہے، اور عورت دی فطرت دے اندر بھی یہ بات شامل ہے۔ زیورات نال محبت رکھ دیا نے، عرض کر دیا نے سونیا سانو بھی کچھ زیورات بنوا کے دیو۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو اے مطالبہ اچھا نہیں لگا، ناگوار گزرے آئے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے قسم اٹھا لئیے، آپ بالا خانے تے تشریف لے گئے، فرمایا میں 1 مہینہ کسے بیوی دے کار نہیں آواں گا۔ حضور بالا خانے تے جلوہ افروز نے، ہے تے بڑی پریشانی والی بات ہے، صحابہ پریشان ہیں، ازواج مطہرات بھی پریشان ہیں، صدیق و فاروق پریشان ہیں۔ آمنہ دلال بالا خانے تے تشریف فرمانے، 29 کو دن گزرے نا، آسمان تو اللہ دا پیغام لے کے جبریل آئے، فرمایا یا ایھا النبی یا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتہا فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا۔ اے میرے پاک پیغمبر علیہ السلام اپنیاں بیویاں نو فرما دیو، اگر دنیا دا مال چاندیاں دے، اگر دنیا دے زیورات چاندیاں دے، میں اوکھیاں سوکھیاں توانو دنیا دے زیورات تے دولتاں دے کے فارغ کر دینا وا، اپنے کروں فارغ کر دینا وا۔ کی معنی بنے گا؟ جے نبی دے گھر رہنا جے تے پھر دنیا دیاں دولتاں تو اپنا دل اٹھانا پائے گا۔ وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ، اے میرے محبوب دنیا دی بجائے، اگر دنیا دی بجائے آخرت نو ترجیح دے، اللہ دے او دے رسول نو ترجیح۔ اور کون سوچ سکدا کہ نبی دیاں بیویاں اللہ رسول دے مقابلے دے اندر مال تے دولت تے زیورات تے سونا تے چاندی اینو ترجیح دین گیا؟ اے کیویں ہو سکدا؟ پیارے پیغمبر علیہ السلام تے وحی آئے، آقا بالا خانے تو اترے 29 دن بعد۔ کنے دن بعد؟ کنے دن؟ 29 دن۔ ڈیریاں دا دور نہیں، اخبارات دا دور نہیں، ریڈیو ٹیلی ویژن دا دور نہیں، اخبارات دا دور نہیں، کیلنڈراں دا دور نہیں۔ 29 دن گزرے، آقا تشریف لے آئے تے سب تو پہلا سیدھا اما عائشہ صدیقہ دے حجرے تشریف لے گیا۔ سبحان اللہ۔ سیدھا پیارے پیغمبر سب تو پہلا حضرت ماں جی عائشہ صدیقہ دے حجرہ مبارک دے اندر تشریف لے گیا۔ آپ فرماندے نے عائشہ جی اللہ دے پیارے نبی، عائشہ میں ایک اللہ دا پیغام سنان واسطے آیا، رب دا آرڈر آیا، وہی آئی ہے۔ تے عائشہ سنان لگا ماں دھیان نہ سن لے تے جواب جلدی نہ دیویں، امی نال مشورہ کر لئی، ابو نال مشورہ کر لئی تے پھر مینوں جواب دئی۔ اللہ اللہ، پیار دی انتہا ہے نا، سبحان اللہ۔ حضور فرماندے نے عائشہ میں تینوں اللہ دا پیغام سنا۔ ہن ماں جی عائشہ پتہ کی فرماندیاں نے؟ حضور تہاڈی گل تے میں بعد سننی ہاں، پہلا اے فرماؤ ہاں تساں فرمایا سی میں 1 مہینہ کسے دے گھر نہیں جاواں گا، حضور اجے دن 29 ہوئے نے تسی اجے ہی تشریف لے آئے ہو۔ سبحان اللہ، پیار محبت ایدا
ایمان آوے۔ آمنہ دے لال علیہ السلام نو عرض کر دیا نے آقا سونے تو سام فرمایا سے کہ میں ایک مہینہ کسے بیوی دے کار نہیں جاواں گا۔ اللہ دے پیارے نبی جی اج دن 29 ہوئے نے، اے دا مطلب ہے جے ڈائریاں نہیں، ٹی وی نہیں، اخبار نہیں، میگزین نہیں، ڈائجسٹ نہیں، رسالے نہیں، کیلنڈر نہیں، کچھ بھی نہیں۔ اے 29 دن ماں عائشہ نے انگلاں دے پوٹیاں تے گن گن کے گزارے نے، نبی دی جدائی دے اندر بڑے اوکھے گزارے نے۔ عرض کر دیا نے سونے تو سن فرمایا سی میں ایک مہینہ نہیں آواں گا، اجے دن 29 ہوئے نے، تسی اجو ہی تشریف لے آئے ہو۔ میرے آقا سبحان اللہ تبسم فرمایا، آپ فرما دینے ایسا مہینہ کدی 29 دا بھی تے ہو ہی جاندہ ہے نا، مہینہ کدی 29 دا بھی تے ہو ہی جاندہ ہے نا۔ اس مفسرین لکھ دینے اے مہینہ پھر واقعہ 29 دا ہی رہا، سبحان اللہ۔ پیارے پیغمبر علیہ السلام نے اللہ دا پیغام سنایا، اللہ دا قرآن سنایا۔ حضرت ماں جی عائشہ نو پھر آرڈر فرمایا، عائشہ جواب جلدی نہ دیویں، جلد بازی دا مظاہرہ نہ کریں، پہلا اپنی امی نال مشورہ کر لیں، ابو نال مشورہ کر لیں۔ سوچ ایسی، ذہن ایسی، ارادہ ایسی، بھئی اگر خدا نہ خواستہ عائشہ صدیقہ آخر انسان ہے، مال دولت دا پیار نہ کتے غالب آ جائے تے چلو امی نال گل کرے گی، ابو نال مشورہ کرے گی، اور او مشورہ عام دنیاوی مشورہ نہیں دیں گے، او مشورہ دیں گے تے محمد کریم دی رفاقت دائی دیں گے صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا فرما دینے عائشہ اللہ دا پیغام سن لا، فرمایا کل ازواج کا ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالینا امتعکنا واسرحکنا سراحا جمیلا۔ اماں جی عائشہ عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی اے دے وچ امی نال مشورے دی کیڑی لوڑ ہے، اے دے نال ابو دے مشورے دی کی لوڑ ہے؟ سونے کیا تساں کدی اے تے نہیں ذہن وچ تصور کر لیا کہ تے ایسا تے نہیں سوچ بیٹھے کہ عائشہ دنیا دے مال تے زیورات نو ترجیح دے وے گے تے آمنہ دے در یتیم دا پلہ چھڑ کے آپ دا دامن چھڑ کے چلی جائے گی؟ سونیا میں ساری کائنات دیاں دولتاں تیرے قدماں دی خاک تو قربان کر چھڑاں گے، آقا میں سب کچھ لٹا کے تواڈا ساتھ نہیں چھڑاں گی۔ اللہ دے پیارے نبی جی والا کمیں تواڈا ساتھ چھڑ سکنے؟ اور قسمت دی بات ہے، گجرا والے دے خوش نصیبوں مقدر تے نصیبے دی بات ہے۔ میں آنا اس تو بڑھ کے خوش بخت ہے، اس تو بڑھ کے خوش نصیبی اور کی ہو سکتی ہے کہ جنہ دے حصے اندر آمنہ دا در یتیم آ جائے۔ اور اسے واسطے میں آنا ماں جی عائشہ بھی فرمایا ہوئے گا 100 وار اسی ہاں راضی، اسی بھی راضی ہیں الحمدللہ۔ اللہ ذوالجلال نے سانو اپنا قرآن عطا فرمایا تے آمنہ دا لال عطا فرمایا، ساڑی بھی خوش نصیبی اور ساڑے نصیبے دے کیا کہنے؟ 100 وار اسی ہاں راضی ہے ہو کہ نہیں؟ وہ ہے ہو کہ نہیں؟ تو اڈے بھی کوئی گڑبڑ لگ دی ہے بھئی، ہے ہو کہ نہیں؟ اور 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا، ساڑی ونڈ محمد آئے او خاص حبیب ربانا،
کرانو لا کر جامن لوگ کرانو لا کر جامن اٹھ بکریاں گائیں تے اسی کرانو لا کر جائے حوض کوثر دا سائیں لوکاں دی دولت مکدی مکدی لوکاں دی دولت مکدی مکدی آخر نو مک جاوے تے ساڈی دولت پاک محمد او اللہ نال ملاوے میرے پاک پیغمبر علیہ السلام حضرت سیدہ عائشہ صدیقہ دے نال محبت دی انتہائے میرے آقا سب تو پہلا بالا خانے تو اتر کے تشریف لے آئے ماں عائشہ صدیقہ دے کار تشریف لے آئے نے اور اماں تیری قسمت نصیبے دے کے آگیا نے اللہ نے قیامت دیاں دیواراں تک تیرے حجرے نو نبی دا مسکن بنا دیتا ہے سبحان اللہ اماں تیرے حجرے نو قیامت دیاں دیواراں تک اللہ نے نبی دا مسکن بنا دیتا سبحان اللہ اور کیسے مقدر تے کیسی قسمت دی بات ہے میرے پاک پیغمبر علیہ السلام آج بھی اس سے حجرہ پاک دے اندر تشریف فرمانے جدے بارے فرمایا سی ماں بین بیتی و منبری ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ آپ فرما دینے میرے حجرے تو لے کے میرے منبر تک درمیان والی جگہ اللہ نے جنت دا باغ بنا دیتا ہے اللہ اس جگہ تے کوئی نفل ادا کرن دی بھی توفیق عطا فرما میرے پاک پیغمبر علیہ السلام آپ نو ماں عائشہ دے حجرہ اور مولانا روم نے ایک حکایت دے طور تے لکھے ہیں آندے نے ایک دفعہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا بنت مصطفیٰ تے حضرت ماں جی عائشہ صدیقہ بیٹھیا نے تے وڈے باپ دی اولاد نو فخر تے پھر ہندہ ہی ہے نا کسے دے باپ کول 4 ٹکے ہون او سمالیا نہیں جاندہ کتے او منڈا نہیں سمالیا جاندہ کسے دا باپ کوئی ذرا عہدے دار ہوئے او نہیں کتے قابو ہوندہ یہ ساڑیاں دنیاوی گلاں نے تو جدہ باپ محمد مصطفیٰ ہوئے صلی اللہ علیہ وسلم اعزاز تے ہے یہ نا کو تھوڑا اعزاز تے نہیں نا وہ ایتھے مولوی دا پتر نہیں سمالیا جاندہ وہ سمجھدا میں کو دوسری مخلوق ہاں پر صدقے جہاں وہ تے نبی اور نبی بھی نبیاں دا نبی آخر الزمان نبی صلی اللہ علیہ وسلم دوویں رشتہ ماں تھی دا تے سیدہ فاطمہ فرمان دیا نے ماں عائشہ صدیقہ نو حالانکہ عمر دے لحاظ نال حضرت فاطمہ حضرت عائشہ تو وڈیاں نے عمر دے لحاظ نال حضرت فاطمہ نبی علیہ السلام دی بیٹی تے نبی علیہ السلام دی بیوی حضرت عائشہ عمر دے لحاظ نال سیدہ فاطمہ تو چھوٹیاں نے تے بیٹھیاں نے دوویں تے کہن لگیاں ماں جی والا دسو ہاں شان تو آڈا بہت ہے کہ میرا بہت ہے شان تو آڈا بہت ہے کہ میرا بہت ہے فرمان لگی ہم فرق دے ویکھو نا تسی ابو بکر دی بیٹی ہو تے میں محمد مصطفیٰ دی بیٹی ہاں اور سونے ہو اعزاز تے بڑا وڈا گل تے بڑی وڈی ہے نا تسی ابو بکر صدیق دی بیٹی ہو تے میں آمینہ دے در یتیم دی لخت جگرام شان تے میرا ہی وڈا ہویا
جانا۔ اماں جی عائشہ فرماندیاں ہون گیا اے فاطمہ بیٹی اے گل سن لا، جتوں تک تیرے تے میرے ابو دا تعلق ہے، لکھاں ابو بکر تیرے ابے دی عظمت تو قربان کیتے جا سکتے نے۔ فاطمہ لکھاں ابو بکر تیرے ابو دی عظمت تو قربان کیتے جا سکتے نے، پر اے پیاری اے فاطمہ اگلی گل بھی سن لے تے نبی دا فرمان بھی سن لا۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑے دوویں جی جنتی نے، دوویں جی جنتی نے، خامد بھی نیک ہے بیوی بھی نیک ہے، وہ جنت وچ بھی میاں بیوی ہون گے۔ معلوم ہوندا ہے ایتھوں والا نکاح اوتھے بھی کم دے گا کہ نہیں؟ وہ بولو ایویں ساڈے کئی بیلی نکاح توڑی لگے جاندے نے، ایویں منٹاں سکنٹاں نکاح توڑ چھڑدے نے۔ میں کسے چج دے کولوں پڑھایا ہوندا تے کانوں لوڑ پیندی بار بار توڑن دی؟ قاری اکرم زاہد کولوں پڑھاؤ انشاءاللہ جنت وچ بھی وہی کام آئے گا۔ اوکھیا سوکھیا ایک بار پڑھا کے ویکھو تے صحیح، ایڈا پکا کر کے پڑھاندے نے اللہ دے فضل نال۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا نیک مرد نیک بیوی دنیا دے اندر بھی تے پھر کل قیامت دے دن جنت اندر بھی یہ دوویں جی اکٹھے ہون گے۔ سیدہ عائشہ فرماندیاں نے فاطمہ بیٹی ہے پھر گل سن لا، کوئی شک نہیں تیرے ابو دا مرتبہ بڑا، ابو بکر تے او دے غلاماں دے اندر نے، پر اگلی گل سن لا، تیرا ہاتھ علی دے ہاتھ وچ ہوئے گا تے میرا ہاتھ محمد دے ہاتھ وچ ہوئے گا صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اے پیاری اے فاطمہ تیرا ہاتھ علی دے ہاتھ وچ ہوئے گا اور میرا ہاتھ آمنہ دے در یتیم دے ہاتھ وچ ہوئے گا۔ میرے بھائی میرے برادر، کون ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ حافظہ معلمہ مدرسہ محققہ فقیہہ رضی اللہ تعالی عنہ، جنہاں نو رب العالمین نے اے شرف تے اے مقام عطا فرمایا، اے مقام تے مرتبہ عطا فرمایا کہ عائشہ صدیقہ دی وجہ تو حضرت ماں جی عائشہ صدیقہ دے ہار گم ہون دا واقعہ ایک تو زیادہ مرتبہ دا۔ ایک موقع تے ایسا آیا نبی علیہ السلام سفر دے اندر نے تے پیارے پیغمبر علیہ السلام دی زوجہ ساڈی اماں جان آپ دا ہار گم ہو گیا۔ صحابہ تلاش کرن لگ پے، لبن لگ پے، تے پریشانی ایوے ہار لبدا نہیں، نماز دا وقت ہون والا، وضو واسطے پانی کوئی نہیں، تے بندہ گل کر ہی لیندا یار ابو بکر عجیب گل ہے، ہار گم ہو گیا تے نماز دا بھی وقت ہو گیا، ہار لبدا نہیں پیا، نماز دا ٹائم ہو گیا، پانی بھی کوئی نہیں، بنے گا کی؟ حضرت ابو بکر صدیق تشریف لے آئے نبی علیہ السلام دے کول، انج میرے آقا نا سیدہ عائشہ دی گود اندر اپنا سر مبارک رکھ کے آرام فرما رہا ہے۔ اس گھرانے دی عظمت دے کیا کہنے، جے غار سور وچے چولی صدیق دیے تے سر مصطفیٰ دا ہے، آخرت دا سفر ہے چولی صدیقہ دیے تے سر مصطفیٰ دا ہے علیہ السلام۔ اور آج بھی سفر دے اندر نبی علیہ السلام نا اپنا سر مبارک حضرت ماں جی عائشہ دی گود اندر رکھ کے آرام فرما رہے نے۔ باپ سی نا ابو بکر صدیق باپ سی، بیٹی جویں دی بھی ہو جائے، مالدار بھی ہو جائے، سرمایہ دار بھی ہو جائے، اچھا شوہر مل جائے، عزت دار بھی ہو، ماپیاں واسطے اولاد ہی ہوندی ہے۔ بڑا غصہ چڑھیا، اماں جی عائشہ صدیقہ نو آ کے ہوج ماری، ٹھڈا ماریا، تیری وجہ تو سارے مسلمان پریشان ہون ڈے نے، عجیب طریقہ ہار گم کر کے بیٹھی ہے، مطلب ایسی ہار گم کر لے تے سارے مسلمان تیری وجہ تو پریشان نے۔ اماں جی فرماندیاں نے مینوں تکلیف تے بڑی پہنچی، پر میں اپنی لات نو ہلایا نہیں کہ تے نبی دی نیند خراب نہ ہو جائے۔
اوہ ہلان دی کیوں؟ اے تے اس باپ دی بیٹی ہے جنہیں پیر تے سپ دے ڈنگ کھا کے بھی لات نو نہیں سی ہلایا۔ تربیت دا بھی تے اثر ہوندا ہے نا، ماں جی نے لات نو نہیں ہلایا کہ تے پیارے پیغمبر دی نیند خراب نہ ہو جائے۔ اور سونے ہار ماں عائشہ دا گم ہویا ہے۔ عرش والے نے کائنات دے سارے مسلماناں واسطے ایک انعام فرما دیتا۔ اللہ فرماندے نے پانی نہ ملے تے کی کرنا؟ فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا، اور پانی نہ ملے پاک مٹی نال تیمم کر کے نماز پڑھ لو، مینوں انج بھی منظور ہے۔ ہار عائشہ دا گم ہویا۔ اللہ نے قیامت تک دے مسلماناں واسطے آسانیاں پیدا فرما دیتیاں نے۔ اور میں قربان جاواں ایک اور موقع آیا جدوں ماں جی عائشہ صدیقہ دا ہار گم ہویا۔ دوسرا واقعہ ہار گم ہوندا، پیارے پیغمبر علیہ السلام غزوہ بنی المصطلق تو واپس تشریف لے آ رہے ہیں۔ رستے دے اندر آقا علیہ السلام نے پڑاؤ ڈالے آئے، رات گزار رہے ہیں، اور اماں جی قضائے حاجت واسطے تشریف لے جا چکیاں نے۔ واپس اماں جی تشریف لے آئیاں، اپنے گلے نو ہاتھ ماریا تے ہار نظر نہیں آیا، پریشانیاں ود گئیاں۔ آپ جتھے قضائے حاجت دور گئیاں سن، میدان چکے کھلا سی، ماں جی اپنا ہار تلاش کرنے واسطے تشریف لے جاندیاں نے۔ ذرا فاصلہ سی نا، ادھروں میرے پاک پیغمبر علیہ السلام نے عام اعلان فرما دیتا۔ آپ فرماندے نے صحابیو چلو تیاریاں فرما لو، سفر کرنا شروع کر دینا۔ پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نے او حوض جدے اندر ماں جی عائشہ صدیقہ تشریف فرما ہوندیاں سن، اور نہ اونجی چکیا اینو سواری تے رکھ دیتا۔ قافلہ روانہ ہو گیا۔ بعد دے اندر ایک موقع تے کسے نے پوچھیا ماں جی جنہ صحابہ نے ہودج اٹھایا سے کیا انہاں نو پتہ نہ لگا کہ تسی ہودج دے اندر موجود بھی ہے ہو کہ نہیں؟ فرمان لگیاں پوچھن والیا پہلی گل تے اے وے میری عمر یہ جے بالکل تھوڑی سی، تے دوسری گل اے وے مہینہ تے ساڈے چلے وچ اگ نہیں سی بلدی، کھانو لبدا کچھ نہیں سی، تے وزن میرا کی ہونا سی۔ پیارے پیغمبر دے صحابہ نے ہودج اٹھایا، قافلہ روانہ ہو گیا۔ ماں جی عائشہ جدوں واپس تشریف لے آئیاں، حالات دی نزاکت دا پتہ لگا کہ پیارے پیغمبر دا قافلہ تے روانہ ہو چکا۔ ان پیچھے جان دی بجائے ماں جی عائشہ نے سوچیا میں اسے جگہ تے ٹھہر جانیا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ایک صحابی دی ڈیوٹی لگائی ہے، او پیچھے پیچھے قافلے تو پیچھے رہندے نے، صفوان بن معطل اے قافلے تو پیچھے رہندے نے، قافلے والے روانہ ہوندے نے، اے بعد دے اندر پہنچ کے جے کوئی ڈگی چیز ہوندی تے چک کے قافلے والیاں تک پہنچان دے۔ ادھروں صبح دا سورج چڑھ دائے پیا، ادھروں جناب صفوان آ رہے نے، ادھر ماں جی پیارے پیغمبر علیہ السلام دے انتظار اندر چلو میں بہ جانی ہے ایتھے لیٹ جانی ہے، اللہ دے پاک پیغمبر نو پتہ لگے گا تے واپس تشریف لے آؤں گے یا کسے نو لین واسطے بھیجن گے۔ ماں جی لیٹیاں تے چہرے تو چادر ہٹ جاندی ہے، کپڑا ہٹ جاندا ہے، ادھروں صفوان بن معطل آ جاندے نے، دوروں انج نظر پئی آندے نے میں سمجھیا کسے دی کو گٹھڑی رہ گئی ہے، کوئی سامان رہ گیا، ذرا قریب آئے آپ دے چہرے تو چادر جو ہٹ چکی آرام فرما رہی ہے سر، ستا بندہ جیڑا پتہ نہیں لگدا۔ ماں جی دا چہرہ ننگا ہویا، حضرت صفوان دی نظر پئی، اور چونکہ پردے دیاں ایتاں نازل ہون تو پہلا ازواج مطہرات نو صحابہ نے دیکھیا تے ہے ہی سے، حضرت صفوان جیڑے نے نظر پئی تے پہچان گئے تے سیدہ عائشہ نے
اچھی آواز نہ پڑھ دینے انا للہ و انا الیہ راجعون، آواز سنی ماں جی دی آنکھ کھل جاندی ہے۔ ماں جی فرما دیا نے اللہ دی قسم ہے اس تو علاوہ نہ میں صفوان نال کوئی گل کیتی ہے، نہ صفوان نے میرے نہ گفتگو کیتی ہے۔ صفوان نے سواری بٹھائی، آپ ذرا لمبے ہو جاندے نے، حضرت ماں جی سواری تے بیٹھ جاندیاں نے، صفوان نے مہاراں پڑیاں چلنا شروع کر دیندے نے۔ دوپہر دے ویلے پیارے پیغمبر نے ایک جگہ پڑاؤ ڈالیا، حالات دی نزاکت دا پتہ لگا، حضرت ماں جی عائشہ صدیقہ دے پیچھے رہن دی خبر ملے، آپ بھی پریشان نے، اجے ایسے ہی کشمکش دے اندر مبتلا نے۔ ادھروں جناب صفوان نے سواری دیا مہاراں پکڑیاں نے تے آ رہے نے۔ اللہ میری توبہ، میرے پاک پیغمبر علیہ السلام دے قافلے دے اندر او بے ایمان عبداللہ ابن ابی منافق اس ظالم تے جڑے حواری سن کچھ اس قافلے دے اندر اس ظالم دی نظر پئی، اکھاں دے اندر اشارے کردا آندا او ویکھو محمد دی بیوی عائشہ صفوان دے نال آ رہی ہے، جے ایڈی چنگی ہوندی تے پیچھے کیوں رہندی؟ توبہ اللہ میری توبہ، اور ظالمہ اے گل کہن تو پہلا تم مر کیوں نہ گیا؟ اے گل کہن تو پہلا اللہ نے تینوں زمین تے زندہ غرق کیوں نہ کر دیتا؟ تیری زبان نو اللہ نے گنگ کیوں نہ کر دیتا؟ آندہ او ویکھو ایڈی چنگی ہوندی تے پیچھے کیوں رہندی؟ اللہ میری توبہ، لو اندر کھاتے اس ظالم نے پرا پہ گنڈا شروع کر دیتا۔ مدینہ طیبہ میرے آقا علیہ السلام پہنچ جاندے نے، اللہ دے پاک پیغمبر دی زوجہ محترمہ ماں جی فرما دیا نے مدینے جاندے میری طبیعت خراب ہو جاندی ہے، شدت دا تیز بخار آنا شروع ہو جاندہ، منو حالات دا پتہ ہی نہیں کہ مدینے اندر طوفان کی مچ گیا ہے، منو پتہ ہی نہیں مدینے دے اندر کوہرام کی مچ گیا، مینوں پتہ ہی نہیں کہ مدینے دے اندر میرے خلاف پراپے گنڈے کی ہو رہے نے۔ اللہ میری توبہ، میرے پاک، ہاں اینا کو میں اندازہ کر رہی ہوں، اینا کو میں محسوس کر رہی ہوں۔ او پیارے پیغمبر جڑے قدم قدم تے کدی مینوں عائشہ کہہ کے بلاندے، کدی حمیرہ کہہ کے بلاندے، کدی یا عائش کہہ کے بلاندے، بلکہ میرے پاک پیغمبر دی محبت دا انداز۔ ایک دن میرے آقا فرما دے نے عائشہ جی اللہ دے پیارے نبی جی، عائشہ جدن تو میرے نال غصے ہونی ہے او دن بھی منوں پتہ لگ جاندہ، تے جدوں تو میرے نال راضی ہونی ہے او دو بھی منوں پتہ لگ جاندہ۔ حضور تو انہوں کی میں پتہ لگ جاندہ جدن میں غصے کراں غصے جو ہاں گھر دا ماحول ہے تو میں جی کدی ہو ہی جاندہ، حضور تو انہوں کی میں پتہ لگ جاندہ۔ آپ فرمان دے نے عائشہ جدن تو میرے نال راضی ہوویں اودوں قسم اٹھاویں تے آنی ہے منو رب محمد دی قسم ہے۔ پانڈے پنن تو پتہ نہیں لگدا وہی آج میرے نہ غصے وے گھڑبڑ ہون رہی ہے۔ اماں جی نو فرمان دے نے عائشہ جدن تو میرے نال ناراض ہونی ہے او دن بھی پتہ لگدا، خوش ہو میں نا منو پتہ لگدا تو قسم اٹھاویں تے آنی ہے منو رب محمد دی قسم ہے۔ تے عائشہ جدن کو غصہ غصہ چڑھیا ہوندا ہے نا تینوں تے او دن قسم اٹھاویں تے آنی ہے منو رب ابراہیم دی قسم ہے۔ سبحان اللہ، غصے جو ہوویں آنی ہے منو رب ابراہیم دی قسم ہے، تے جے خوشی وچ ہوویں تے آنی ہے منو رب محمد دی قسم ہے۔ اماں جی فرماندیاں نے میں اندازہ کر رہی ہوں، محسوس کر رہی ہوں او پیار او محبتاں ہن نظر نہیں آ رہی ہیں۔ آقا تشریف لے آوندے نے انج دروازے وچ ہی کھڑے ہو کے پوچھ دے نے بیمار دا کی حال ہے، تے اینا پوچھ کے میرے آقا
واپس تشریف لا جاندے نے، حالات دن با دن خراب ہوندے جا رہے نے، صحابہ پریشان نے، کوئی 40 دن دا تقریباً عرصہ گزر چلا۔ ایک دن اماں جی عائشہ فرماندیاں نے میں قضائے حاجت واسطے باہر نکلی، جناب مستہ دی اماں جان میرے نال نے، قضائے حاجت کراں وچ انتظام نہیں، قضائے حاجت واسطے باہر نکلی، جناب مستہ دی والدہ میرے نال، او دے پیر دی چادر پیر نہ اڑی تے ڈگ دیاں بچیاں تے فرماندیاں نے تائسا مستہ وے مستہ تیرا بیڑا غرق ہو جائے، تائسا مستہ ہے پتر تے غصہ کنہ آیا، تائسا مستہ وے مستہ تو تباہ ہو جائیں برباد ہو جائیں۔ اماں جی عائشہ فرماندیاں نے کیوں مستانو مندہ بولن رہی ہیں، کیوں میرے ویر مستانو مندہ کہہ رہی ہیں؟ اے فرماندیاں نے نہیں میری اے بولیے عائشہ اجے بھی انہوں ویر ہی سمجھنی ہے پئی، جنہیں منافقاں دے نال رل کے عائشہ تیرے خلاف طوفان بدتمیزی بپا کر دیتا۔ اماں جی فرماندیاں نے مینوں اج دے دن تک تے خبر نہیں سی، اج مینوں پتہ لگا تے میں واپس جدو اپنے گھر دے اندر آئے غم دی شدت رو کے خطرہ سی کہ کتے عائشہ صدیقہ دا کلیجہ نہ پھٹ جائے، روندیاں نے پئیاں، میرے پاک پیغمبر علیہ السلام نو عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی جے مینوں اجازت دیو تے میں اپنے ابو جی ابو بکر دے گھر چلی جاواں۔ اجازت ملی، پیارے صدیق دے گھر چلیاں جاندیاں نے، بی بی ام رومان ملیاں تے ماں دیاں اکھاں چوں بھی آنسو ڈلے نے، بیٹی بھی روندیے پئی، فرماندیاں نے امی کوئی پتہ لگا جے مکے مدینے دے حالات دا؟ ماں جی ام رومان فرماندیا ہاں مدینے دے حالات دی مینوں خبر ہے۔ اللہ ماواں دیاں اکھاں دے آنسو برس رہے نے، ابو بکر صدیق بھی تشریف لے آئے، اور بیٹیاں والے ہو اولاداں والے ہو جان دے ہو نا جنہ ماپیاں دیاں تیاں دکھی ہوندیاں نے اور ماپے دکھی ہو جاندے نے، جنہ دیاں اولاداں دکھی ہو اور ماپے دکھی ہو جاندے نے۔ ابو بکر نے ویکھیا تے بیٹی نو سینے نہ لگایا، اکھاں چو آنسواں دیاں چڑیاں لگیاں نے۔ آپ فرماندے نے عائشہ بیٹیے اللہ دا واسطے اے تیرا تے تیرے محمد دا معاملہ پتر تینوں میرے گھر نہیں سی آنا چاہیے دا۔ اوے ماپے ہو، اوے اولاداں والے ہو، تیاں والے ہو، تیاں وسان دے ول بھی دسے نے تے میرے محمد کریم نے دسے نے۔ آپ فرما دے نے عائشہ پتر تینوں میرے گھر نہیں سی آنا چاہیے دا، جائے تیرا تے تیرے نبی دا مسئلہ، تیرا تے تیرے شوہر دا مسئلہ، اپنے گھر دا مسئلہ گھر وچ جا کے حل کرو۔ اپنی بیٹی نو آپ نبی دے گھر چھڈ کے آئے، ماں جی ام رومان بھی تشریف فرما، ابو بکر صدیق بھی تشریف فرما، ایک انصاریاں دی بی بی ایک خاتون کول آ کے بیٹھی ہے، نالی ادھر پیارے پیغمبر علیہ السلام تشریف فرما، گلاں باتاں ہو رہی ہیں نا، حضور علیہ السلام ماں جی عائشہ صدیقہ دے کول بہ گیا۔ آپ فرماندے نے عائشہ انسان ہے غلطی ہو ہی جاندی ہے، عائشہ جے غلطی ہو گئی تے اللہ کو لو معافی مانگ لے، اللہ معاف کرن تے قادر ہے۔ عائشہ جے نہیں تے تدوی صورتحال دس دے۔ اما جی عائشہ فرمان دیا نے اللہ دے رسول تسی بندے کو لو امید نہیں نہ ہوندی جدے کو لو بھئی فلانے بندے دے کو لو بھی میرے متعلق انج دی گال نکل، حضور تسی یہ فرما رہے ہو؟ اما جی فرمان دیا نے منو حضرت یعقوب علیہ السلام دا شدت غم دی وجہ تو نام بھی بھول گیا۔ میں عرض کی تھی اللہ دے پیارے نبی جی جے میں آقا میں پاک تے صاف ہاں،
تے تسا مننا کوئی نہیں تے جے میں آکھاں میں غلطی کیتی ہے تے میں غلطی تو پاک ہاں اللہ دے پاک پیغمبر جی میری تواڈی مثال تے یوسف دے ابو دی مثال ہے فصبر جمیل میں تے اللہ دی رضا واسطے صبر ہی کر کے دکھاواں گی اج میرے آقا اوتھے تشریف فرمان ہے آپ دے چہرہ مبارک آپ دی پیشانی مبارک تو پسینے دے موتی بن بن کے بکھرن لگ پیا آپ دا سر مبارک چک گیا کندھے مبارک چک گیا پتہ لگا کہ وحی آنی شروع ہو گئی ہے آقا وحی تو فارغ ہوئے اج میری سرکار نے اپنا پسینہ مبارک صاف کیتا مسکرا کے فرما دینے عائشہ مبارک ہوئی عائشہ مبارک ہوئی اللہ دے نبی تواڈی عظمت تو قربان عائشہ تیری صفائی اندر اللہ نے اپنا قرآن نازل فرما دیتا ہے ماں ام رومان ماں ہی ہے نا ماں ام رومان جلدی نہ اٹھیاں کہنے لگیاں نہیں میری یہ ہے عائشہ اٹھ پتر نبی دا شکریہ ادا کر تے اماں جی فرما دیا نے امی شکریہ نہ تیرا شکریہ نہ نبی دا شکریہ ادا کرانگی تے اسا عرش والے رب دا جیسے رب نے نہ مشکل ویل میں تے تصور بھی نہیں سا کر سکتے میرے تے فہم و گمانچ بھی نہیں اے تے مینو یقین سی میرا کردار بڑا سچا لیکن مینو اے تے اندازہ ہی نہیں سی ذہن میرا سی نبی علیہ السلام نو اللہ خواب دے اندر یا کسے اور انداز نال اے فرما دیں گے عائشہ صدیقہ دا کردار سچا اے تے میرے وہم و گمان اچ بھی نہیں سی اللہ نے قرآن دی سورہ نور دا پورا رکوع ماں عائشہ صدیقہ دی صفائی چ نازل فرما دی میرے بھائیو میرے برادر عورتاں ہور بھی دنیا تے بڑیاں نے پر اللہ میں تیرے پاک پیغمبر دیاں اینا ازواج دی عظمت تو قربان جاواں کہ جنہ دی عزت تے عظمت تے شان تو اپنے قرآن دیاں ایتاں قرآن دا حصہ بنا دیتا اللہ کو لو دعا ہے اللہ اپنے مصطفیٰ دی مصطفیٰ دے اصحاب دی مصطفیٰ دی ازواج دی قدر عزت کرن دی توفیق عطا فرمائے اور قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک بیماراں واسطے بھئی صحت دی دعا فرما لو بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما میرے مولا تمام بیماروں کو اپنی رحمت نال شفاء کامل نصیب فرما اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما شاہ بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا مولا اپنی توحید دی سمجھ عطا فرما پاک پیغمبر دا سچا تابعدار بنا شاہ جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں موت آئے تے کلمہ نصیب فرما خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں حوض کوثر دا جام نصیب فرما میرے مولا اپنی رحمت نال اپنے اس کارنو رہندی دنیا تک آباد فرما اللہ جو انہوں آباد رکھ دینے تو نہ دے کرانو آباد فرما اللہ ساڑھا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا
میرے مولا سانو سارے نو اپنے گھر دی بار بار حاضری نصیب فرما۔ اللہ سونے جو تیرے حضور جا رہے نے مولا انہاں دا سفر بخیر فرما۔ اللہ سفر قبول فرما کے نجات دا ذریعہ بنا۔ اللہ میرے ملک دے ذرے ذرے دی حفاظت فرما۔ پاکستان دے دشمناں دے منصوبیاں نو خاک اندر ملا۔ یا رب العالمین میرے ملک اندر امن دی ٹھنڈی بہار پیدا فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔